قبر وچ فرق پہ جانے اے خاصاں دا تے آمدا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا جنہ سوہنے محمد دی ایتھے پہچان کر لینی انہاں لئی سوکھا ہو جانا سفر اگلے مقاماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا سانو ہر چیز ملدی ہے نبی دی آل دا صدقہ وسیلہ دے کے جد منگے آئے انہاں دے پاک ناماں دا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم اللہ